ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا
بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما أموالكم وأولادكم فتنة. ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے. جو کل کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا فعال لما یرید اور علی کل شیء قدیر. لا تعداد بے شمار انگن بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر رہنما حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مبارکات مقدس و مطہرت ہون. صاحب و عزیز ساتھیو، سامعین و سامعات، دنیا کائنات اندر انسان دی سب تو قیمتی چیز
سب تو قیمتی مال، سب تو قیمتی دولت اولاد ہے۔ اولاد نالو قیمتی کوئی شے بھی بولو ہو سکتی نہیں۔ اولاد دولت بھی سب تو قیمتی ہے اور نعمت بھی سب تو بڑی ہے۔ ایک بہت بڑی نعمت ہے اولاد دا ہونا، وگرنہ بے اولاد جوڑے کو لو پوچھو کہ اولاد دی قدر کنی ہے انہاں دی نظر اندر۔ حضرت ابراہیم علیہ السلام جدو اللہ تعالیٰ نے نمرودیاں کو لو نجات عطا فرمائی اور اللہ دے حکم دے نال ملک شام دی طرف آپ ہجرت فرما گئے، تو انہوں پتہ ہے سب تو پہلی دعا جیڑی حضرت ابراہیم علیہ السلام نے ہجرت اندر منگی ہے، او دعا ہے ربی ہب لی من الصالحین۔ قرآن دے جس مقام نو تساں حضرات دے سامنے میں تلاوت کیتا ہے، اللہ دے قرآن دی سورہ تحریم ہے اور یہ دی آیت نمبر 12 ہے۔ کر جا کے ترجمے اللہ قرآن لے لیا جے کہ اللہ رب العزت نے ایمان والیاں نو مخاطب کیتا ہے اور فرمایا اپنی اور اپنے اہل و عیال دی فکر کر لو۔ او فکر کا دیئے، او فکر دولت جمع کرن دی فکر نہیں، او فکر بلند و بالا مکانات اور محلات بنان دی نہیں، او فکر دنیا دی دولت جمع کرن دی نہیں، او فکر دنیا دے کارخانے اور فیکٹریاں بنان دی فکر نہیں، او فکر اپنی اور اپنے اہل و عیال دی آخرت سنوارن دی فکر ہے۔ رب نے فکر دیتی ہے اپنے آپ نو اور اپنے اہل و عیال نو جہنم تو آزادیاں لین دی فکر دیتی ہے۔ او فکر رب نے دیتی ہے آخرت دے امتحانات اندر کامیابی دی فکر دیتی ہے کہ بچ جاؤ آپ بھی اور بچا لو اپنی اولاد نو، اپنے اہل و عیال نو جہنم دی آگ دے کولو، جس آگ دے اتے بڑے بڑے طاقتور اور سخت ترین غصے والے فرشتے رب نے مقرر کر دیتے نے۔ لا یعصون اللہ، جیڑے فرشتے رب دی نافرمانی بولو کر دے نہیں کر دے۔ رب نے جیڑا آرڈر دیتا ہے او آرڈر پورا کر دینے، اے دے اندر فکر دیتی ہے رب نے۔ ساڑھے معاشرے اندر لوگ سمجھ دینے اولاد نو دنیاوی تعلیم دے نال آرستہ کر دیتا ہے تے اینا دا فرض ادا ہو چکا ہے۔ لوگ سمجھ دینے کہ اولاد نو مکانات بنا دیتے نے،
فیکٹریاں تے کارخانیاں دا مالک بنا دیتا ہے تے اینا دی فکر تو آزادیاں حاصل کر لیا نے۔ عمر بن عبدالعزیز سارے کہہ دیو رحمت اللہ علیہ، جنہاں نو عمر ثانی کیا جاندہ ہے۔ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ نو کسے نے سوال کیتا ہے، کہنے لگے اے امیر المومنین، تو اڈا فلاں ساتھی ہے، تو اڈا فلاں یار ہے، تو اڈا فلاں دوست ہے، جیڑا اپنی اولاد واسطے درہم اور دینار چھڑ کے جا رہے ہے، دنیا دی دولت مالو منال چھڑ کے جا رہے ہے، فیکٹریاں اور کارخانے مربع اور زمینہ چھڑ کے جا رہے آئے۔ امیر المومنین تسی اپنی اولاد واسطے کی چھڑ کے جا رہے ہو؟ آپ فرماندے نے میں اپنی اولاد واسطے درہم و دینار تے نہیں چھڑے، مالو منال تے نہیں چھڑیا، مکانات محلات تے تعمیر نہیں کر سکیا، پر میں اپنی اولاد نو دنیا کائنات دی سب تو عظیم دولت قرآن دا علم دے کے جا رہے ماں، دین دا علم دے کے جا رہے ماں۔ اللہ اس دین دی برکت دے نال اینا دے ویچ آپ ہی خیر و برکت دا نزول فرما دے گا۔ اور تاریخ اس باب دی شاہد ہے کہ جیدی مثال عمر بن عبدالعزیز نو دیتی گئی ہے، اس انسان دی اولاد نے مالو منال ضائع کر لیا، اپنے درہم تے دینار ضائع کر لے، کیونکہ علم نہیں سی۔ اور عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی اولاد اس علم دی بنیاد تے، اس تقوی دی بنیاد تے رب کو لو فضل بھی لے گئے تے دنیا دا مال بھی لے گئے۔ لوگ سمجھ دینے کہ اسی اپنی اولاد نو بینک بیلنس دے دیتا ہے، فرض ادا ہو گیا ہے، کوٹھیاں دے دیتی ہم نے، فرض ادا ہو گیا ہے، اساں دولتاں دے دیتی ہم نے، فرض ادا ہو گیا ہے۔ یا ماں باپ سمجھ دینے اساں اپنے پتر نو یورپ دا ویزا لے دیتا ہے، اساں اپنا فرض ادا کر دیتا ہے۔ رب دا قرآن سن لو، سورہ تحریم دے اے دی آیت نمبر 12 دے، رب نے دولتاں دی فکر نہیں دے دیتی، رب نے مربع زمینہ دی فکر نہیں دے دیتی، رب نے اپنی اولاد دی خاطر کوئی دنیا دے مال منال، دنیا دے عہدے اور دنیا دی حکومتاں دی فکر رب تعالیٰ نے نہیں دے دیتی۔ اللہ فکر قادی دے رہے ہیں، ربا ساڑی توجہ کے سباب دی طرف مبذول کرا رہے ہیں۔ فرمایا رب دا قرآن پڑھ لو، آؤ آج ذرا دو ٹوک گل ہو جائے، میں بھی اور تسی بھی اپنے گریبان اندر جھانک کے ویکھنا ہے اسی اپنی اولاد دی تربیت دا حق کتھوں تک ادا کیتا ہے، کتے رب دے دربار اندر اولاد دا حق تے ساڈا گریبان نہ ہوئے، اللہ دے دربار اندر اولاد دے سامنے رب دے سامنے کتے مجرم بن کے کھڑے نہ ہوئے۔ اللہ دے قرآن دے الفاظ تے ذرا غور فرمایا دے، رب نے فکر کی دیتی ہے، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا
ایمان والیاں نو مخاطب فرمایا وے اوے جیڑے مومن نہیں نہ اونا دی اپنی آخرت تے نہ اونا دی اولاد دی آخرت. ایک گل ایمان والیاں دی ہو رہی ہے, گل مومنہ دی کلمہ پڑھن والیاں دی ہو رہی ہے, گل مسلمانہ دی ہو رہی ہے. فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو رب جی آڈر کی یہ کہنا کی چاندے ہو؟ فرمایا کو انفسکم و اہلیکم نارا, اپنے آپ نو بچا لو, اپنے اہل و عیال نو بچا لو. اہل و عیال اندر بیوی بھی داخل ہے, اہل و عیال اندر ماں باپ بھی داخل نے, اہل و عیال اندر بہنا بھائی بھی داخل نے, اہل و عیال اندر اولاد بھی داخل ہے. جنہ تے بندہ نگران ہے نا, جنہ تے اے نگرانی کردہ ہے, رب نے جنہ تے اینو حاکم بنا دیتا ہے, فیصلہ کرن والا بنا دیتا ہے, حکم چلان والا بنا دیتا ہے. یہ سارے اے دے اہل دے اندر شامل ہے. تے رب نے فکر کی دیتی ہے, فرمایا کو انفسکم و اہلیکم نارا. فرمایا اپنے آپ نو بچاؤ, اپنے اہل و عیال نو اگ دے کولوں بچا لو, اس جہنم دے کولوں بچا لو, اس اگ دے کولوں بچا لو. وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ عَلَيْهَا مَلَائِكَةٌ غِلَاظٌ شِدَادٌ لَا يَعْصُونَ اللَّهَ مَا أَمَرَهُمْ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ. فرمایا آگ او آگے جی دیتے اللہ پاک نے اینا سخت ترین تے طاقتور تے غصے والے فرشتیانو اللہ نے اینا تے مقرر کر دیتا ہے. اس آگ تے رب نے اپنے فرشتیانو نگران بنا دیتا ہے. جیڑے طاقتور بھی بڑے نے, جیڑے سخت بھی بڑے نے, اپنے رب دے حکم دیاں نافرمانیاں نہیں کر دے. رب جو آرڈر دیندہ ہے اپنے رب دا آرڈر پورا کر دینے, اپنے رب دا حکم پورا کر دینے. رب نے اس عید دی اندر اپنی اولاد دی دینی تربیت کرم دے بارے اعلان فرمایا ہے. او کائنات اندر زندگی بسر کرنے والو اپنی اولاداں دی دینی تربیت کر جاؤ. اپنے آپ نو تے اپنی اولاداں نو, اپنے اہل نو, اپنے اہل و عیال نو آگ دے کولو بچان دا سامان پیدا کر لو. انہاں نو جہنم تو بچان واسطے سامان پیدا کر لو. انہاں نو جہنم تو بچان واسطے انہاں دیاں تربیتاں دی فکر کر لو. انہاں دے مال دی فکر کرنے والو, انہاں دی دنیاوی تعلیم دی فکر کرنے والو, انہاں دے بینک بیلنس دی, انہاں دے رہن واسطے مقام دی فکر کرنے والو, ہمیشہ والے مقام دی فکر کر لو, ہمیشہ والی زندگی دی فکر کر لو. ہمیشہ والی زندگی اینا دی بہترین بنام دی فکر کر لو. اے دی وجہ اے وے او کلر بادی دے باسیو, اولاد انسان دی بڑی قیمتی دولت ہے, اولاد انسان دی بڑی اعلیٰ دولت ہے, انسان دی اولاد جیڑی ہے بڑی بہترین دولت ہے. آؤنا اللہ دے قرآن دے الفاظ دے ذرا غور کر دے جایا دے. حضرت ابراہیم علیہ السلام اولاد دا پہلا حق ایوے لوگو جدو بندہ اپنے واسطے اولاد مانگ دے, جدو بندہ اللہ دے کولو اولاد طلب کر دے, پہلا حق ایوے بندہ اللہ کولو نیک اولاد طلب کرے. اینا دی نیکی دی دعا کریا کر, اینا دے تقوی دی دعا کریا کر, اینا دے اللہ دے کولو ڈرن والی اولاد دی دعا کریا کر. اے دی دلیل ایوے رب دے قرآن دے الفاظ سے ذرا
غور فرما لو حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا ذکر تے بڑا پیارا اعلان ہے حضرت ابراہیم دعا کر رہے نے تے کی فرماندے نے ربی حب لی من الصالحین اے اللہ سونے نیک اولاد دے دے نیک اولاد دی دعا کریا کر او ماں باپ غلطی تے نے او ماں باپ جیڑے نے گمرائی تے نے جیڑے اولاد تے طلب کر دے نے لیکن اولاد دی نیک دی دعا نہیں کر دے اللہ دے کولو نیک اولاد طلب نہیں کر دے اللہ دے قرآن دا دوسرا مقام سورہ آل عمران اے دی آیت نمبر 38 گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لے آدھے حضرت دعا حضرت زکریا علیہ السلام دی دعا دا ذکر ہے تے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا ہنالک دعا زکریا ربہ قال ربی حب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء اللہ بے قرآن دا ایک اور مقام سن لو فرمایا بسم اللہ الرحمن الرحیم قاف ہایا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وخن العزم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا اور رب دے قرآن نے اولاد طلب کرن دا طریقہ دس دیتا ہے سلیقہ دس دیتا ہے کتے ابراہیم دا تذکرہ فرمایا اللہ نیک اولاد عطا کر دے اور کتے 120 سال دے بزرگ جناب زکریا دا تذکرہ فرمایا اور رب نے تو انو تسلی بھی دیتی ہے عمر دے جیڑے حصے دی اندر بھی پہنچ گئے ہو رب کو لو اولاد طلب کرنی ہوئے تے دعا کرنا تو اڈا کام نے عطا کرنا رب دا کام نے 120 سال دی عمر ہے اللہ میں بڑھا ہو گیا ماں اللہ میں بیمار ہو گیا ماں اللہ ہڈیاں دی اندر مکھ تک نہیں رہی ربا ہڈیاں کمزور جسم ناتواتے کمزور ہو گیا ہے بیوی میری بام دے اللہ سی اولاد جنم دے قابل تے نہیں پر ربا جے تیری قدرت وال ویکھیے تو عطا کرن تے قادر ہے نا اسی اولاد پیدا نہیں کر سکتے پر ربا تو تے عطا کرم تے قادر ہے اللہ نیک اولاد دے دے جیڑی میری وارث ہوئے آل یعقوب دی وارث ہے اور میں قربان جاواں دعا زکریا علیہ السلام نے کیتی ہے رب کو لو نیک اولاد منگیے رب نے پتر بھی دیتا ہے تے نبی بنا کے دیتا ہے نیک اولاد دعا کرن دا فائدہ اور دعا کریا کرو اللہ ساڈیاں اولاداں نو نیک بنائے اللہ ساڈیاں اولاداں نو ولی بنائے اللہ ساڈیاں اولاداں نو نیک بنائے اولاد چنگی نہ ہوئے تے ماپیاں نو رول چھڈ دیئے گلیاں بازاراں وچ ماپے رول جاندے تاں کیا نیک اولاد منگیا کرو اللہ اللہ حضرت زکریا علیہ السلام رب دے کولوں اولاد منگ رہے پہلی گل تے اے وے کلر با
बादी दे बासियो औलाद मंगनी है ते नेक मंगनी है। हुण दूजा फर्ज की है, औलाद दा दूजा हक की है। जदों कोई शादीशुदा बंदा अपनी बीवी दे कोल जांदा है, ओनू चाहिए दुआ पढ़े जेड़ी मेरे नबी ने सिखाई है। ओ मेरी गल दा गुस्सा ना करिया जे, ओ जिंदगी गुजार दिया शादीशुदा 70-70 साल हो गए, 80-80 साल हो गए, पर लोगों को अपनी अहलिया को जान दी दुआ दा इलम नहीं, दुआ दा पता नहीं। ये इलम दी कमी है, दीन दी कमी है, तरबियत दी कमी है। और दुआ करो अल्लाह सानू कमियां दूर करने दी तौफीक अता फरमाए। आओ दुआ सुन लो, प्यारे रसूल की प्यारी दुआएं दी अंदर भी दुआ है। मेरे पैगंबर ने फरमाया वो कल्लरबादी दे बासियो जरा तवज्जो फरमाओ। आका अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा अपनी अहलिया दे कोल आउंदा है ओदा हक़े ज़ौजियत अदा करन वास्ते ओनू चाहिए दुआ पढ़े। फरमाया बिस्मिल्लाह अल्लाहुम्मा जन्निबना शैताना व जन्निबिश शैताना मा रज़क़तना। हुण ईमानदारी दे नाल ना जिन्नू दुआ आउंदी है ठीक है, नहीं तो याद करो कारी साहब दे कोलों आके याद करया करो इन्हां दुआ मानू। और एदा फायदा की है, ये मेरे पैगंबर दा ऐलान है, मेरे पैगंबर दी जुबान दे विचों गल निकली है। ते जेड़ी गल नबी दी जुबान दे विचों निकले सारा जग झूठा हो सकदा है, पर नबी दी बात अंदर बोलो राई जिन्ना शक भी हो सकदा नहीं है, शक हो सकदा। अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हदीस जरा नोट फरमा लो, सही बुखारी अंदर 6388 नंबर हदीस है। आका फरमांदे ने जेड़ा बंदा ये दुआ पढ़ के अपनी बीवी दा हक अदा कर दे फा इन्नहु युक़द्दर बैनहुमा वलदुन फी ज़ालिका लम यज़ुर्रहु शैतानुन अबदा। अल्लाह अल्लाह, ए औलाद दा हक वे, इस हक तो अपनी औलाद नु महरूम ना करे आते। नबी पाक फरमांदे ने जेड़ा अपनी बीवी कोल जांदे आ दुआ पढ़दा उस नतीजे विच जेड़ी औलाद पैदा हुंदी है अल्लाह शैतान दे शर तो हमेशा वास्ते उन्हें महफूज कर लैंदा। लफज ने आबादा, हमेशा वास्ते शैतान दे शर तो महफूज रहिंदा है। ते जे असीं अपनियां औलादां नूं इस दुआ तो महरूम रखना है तो कसूर साडा, साडियां औलादां दा कसूर नहीं। अल्लाह अकबर। मेरे भाई मेरे बरादर, औलाद दा हक एवे कि एदे वास्ते दुआ नेक नामी दी कीती जाए। हुण तीसरा हक औलाद दा, जदों औलाद पैदा हो जाए ते कान दे विच अजान कहनी चाहिए। की कहना चाहिए? हजरत हसन बिन अली, जिन्नू जिन्नू प्यार है ओ बोले हजरत हसन बिन अली रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने। हदीस जरा नोट फरमा लो। फरमाया अनिन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मन वलिदा लहु वलदन फअज़्ज़न फी उज़ुनिहिल युमना व अकाम फी उज़ुनिहिल युसरा लम तज़ुरहु उम्मुस्सिब्यान। तीजा हक एवे जदों घर दे विच औलाद पैदा होवे ओदे सज्जे कन दे अंदर अजान कहनी है ते ओदे खब्बे कन दे अंदर इकामत कहनी है। हजरत हसन रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जिस बच्चे दे कान दे अंदर एक पासे अजान दी जाए जदों बच्चा पैदा हुंदा है एदे कान विच पहलों रब दी तौहीद दे कलिमात पैंदे ने। ये बच्चा सुन के मुतमईन हो जाता, अल्लाह तेरा शुक्र है कि मैं मुसलमानों के घर विच पैदा होया। फरमाया हर बच्चा फितरत इस्लाम ते पैदा हुंदा है।
یہ ماں باپ یہ مجوسی بنا دین یا یہودی بنا دین یا عیسائی بنا دے. پیدا ہونے والا بچہ مسلمان ہی ہوتا ہے. اگوں اپنے ماں باپ دیا کرتوتاں ویکھ کے تے جہڑے پاسے ٹر پیندا اولاد دا قصور کوئی نہیں. سونیا اذان اور اقامت کہن دا فائدہ کی ہے؟ اللہ اللہ. آقا فرماندے نے اللہ اس بچے نو ام السبیان بیماری تو محفوظ کر لیں گے. عربی دی اندر ام السبیان ایک بیماری سی عرب دی اندر جیڑی بچیاں دی اندر پائی جاندی سی. اذان دی برکت نال اللہ انہاں بیماریاں تو بچے نو نجات عطا کر چھڑ دے. اللہ اللہ. تے اذان آپ ہی کہن دی کوشش کریا کرو. لوکی میاں صاحب میاں اللہ پڑھا لگو مولوی صاحب قاری صاحب لے آؤ. قاری صاحب بھی آتے چلو ٹھیک ہے کوئی 2000 دی لاگی جائے تو چنگا ہے. آپ کوشش کریا کرو اذان دین دی. یار انہاں کو کام تے آپ کر لیا کرو. پر ساڈا ہی قصور ہے تانوں اذان سکھائی کوئی نہیں. یا پھر انج کہہ لو کہ لوگ سمجھتے ہیں چلو نیک لوگ نے تہاڈا گمان ہی اللہ پورا کر چھڈے. نیک لوگ نے چلو یار نیکاں کولوں اذان دوا لو تے ہے انج ٹھیک ہے مسئلہ کوئی نہیں. لیکن کوشش کریا کرو آپ اذان دے. نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے اذان دیو. ایک کان دی اندر دائیں کان وچ اذان ہے, بائیں کان دی اندر تکبیر کہنی ہے. اور چوتھا حق کی ہے بچہ پیدا ہوئے ایتھے ہون نیک بندہ لگو گڑتی دین واسطے. ایک بندہ آندا مینوں گڑتی دیو. میں کیوں دیاں تو آپ دے. ہاں کل نو جدوں کام نہ کوئی چنگے کرے تے مولوی صاحب دی گڑتی ہے اینو. لوکی بھی کہہ چلو کی دی گڑتی ہے تینوں. اللہ اللہ ہیں. خیر ایتھے نیک لوگ اللہ دے نبی نے فرمایا نیک لوکاں دے کولوں گڑتی دعایا کرو. ایدی وجہ ہے وے کہ نیک لوکاں گڑتی دینی ہے تے گڑتی دا اثر اس بچے تے بڑا زیادہ ہوندا ہے. جدوں صحابیاں وال کسی وال بچہ ہوندا نا چک کے نا اللہ دے نبی دے کول لے آندے سونیا گڑتی دے. جو حضرت انس بن مالک سب کہہ دو رضی اللہ تعالی. اج نا گلاں ذرا سیدھیاں سیدھیاں ہونیاں نے تے توجہ کرو ذرا. اور شکین جانو اسی تربیت اولاد اندر میرے سمیت اسی سارے بڑے پیچھے ہاں. دعا کرو اللہ صحیح مانے بھئی تربیت کرن دی توفیق عطا فرمائے. حضرت انس فرماندے نے جدوں حضرت ابو طلحہ دے ہاں بیٹا پیدا ہویا نا تے آپ فرماندے نے میری امی ام سلیم سب کہہ دو رضی اللہ تعالی. حضرت ابو طلحہ حضرت ام سلیم دے دوسرے خامند نے. حضرت انس پہلے خامند دے وچوں نے. تے حضرت انس فرماندے نے جدوں نبی پاک مدینے آئے نا تے میری امی نا مینوں لے کے تے نبی پاک دے کول آ گئی. تے پتہ کی آندیاں نے سونیا لوگ تواڈے کول تحفے لے آ رہے نے تواڈے کول تحائف لے آ رہے نے. کوئی مال پیش کردا ہے کوئی پیش کر رہا ہے کوئی اپنا قیمتی سامان پیش کر رہا ہے. آقا میری کل دولت انس ہے کہہ دو رضی اللہ تعالی. تے فرمایا سونے نو اپنا نوکر رکھ لو. ہائے ہائے ہائے. تے فرمایا ام سلیم تیرا مقصد کی ہے؟ فرمایا سونیا اپنے پتر دی نوکری دے عوض دی اندر درہم تے دینار دا سوال نہیں کر دی. صرف فکر ہے وے جذبہ ہے وے ایمان ہے وے میرا پتر تواڈے سائے دی اندر پرورش پائے گا. اے دی تربیت بھی چنگی ہو جائے گی اور اے دی نوکری دے سلے دی اندر میں تواڈے کولوں کچھ نہیں مانگ دی صرف اے دی عمر دی اندر برکت دی دعا کر دے. برکت دی دعا کر دو نا سارے. میرے نبی نے ہاتھ چکے نے. ہائے ہائے ہائے. اولاد واسطے دعا کریا کرو. جدو باپ دا ہاتھ اٹھ دے نا اولاد واسطے دعا کرن واسطے اللہ دی قسم اللہ خالی نہیں جے موڑ دے. آپ نے ہاتھ چک لے. آپ فرماندے نے اللہ انس دے مال وچ وی اضافہ کر دے. اللہ انس دی عمر وچ وی اضافہ کر دے. انس دی اولاد وچ وی اضافہ کر دے. حضرت انس فرماندے نے میری 100 سال تو زیادہ عمر ہوگی. جو حدیث بیان کی فرماندے نے تواڈے سامنے دعا دا نتیجہ ہے 100 سال تو عمر بھی زیادہ ہو گئی ہے. میرے قبیلے وچ میرے تو مالدار بھی کوئی نہیں. اپنی زندگی وچ میں اپنے پوتے پوتیاں دوتے دوتیاں 100 نالوں زیادہ بیک بھی لے نے.
اج دے ماں باپ آندے نے ربا انی کو عمر دے دے کہ اپنی اولاد اپنے ہتھی ویاہ لئیے، عمرہ تھوڑیاں رہ گئی ہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، حضرت انس فرماندے نے، میں ابو طلحہ دے بیٹے نو لے کے آیا، نال کھجوراں لے کے آیا، نبی پاک نے اپنے منہ دی اندر کھجور چبا کے تے اس میرے بھائی نو گڑتی دے دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اگے پنجواں آ گیا نام رکھنا، تے اولاداں دے نام چنگے رکھیا۔ بعض صحابی ایسے نے جو باپ دا نام ہے وہی پتر دا نام ہے، عبداللہ بن عبداللہ، عمر بن عمر۔ اسی انہیں نام او رکھنا ہے جیڑا پورے ورلڈ وچ کسی نہ رکھیا ہو، ساڈی برادری وچ کسی نہ ہوے تے نہ پھر اونٹ پٹانگ رکھ لئیندے نے۔ نبی پاک نے فرمایا نام دا شخصیت تے بڑا اثر ہوندا ہے۔ فرمایا جس نام دی اندر اللہ دا نام آ جائے نا، عبداللہ، عبید اللہ، عبید الرحمن، عبد الرحمن، اے نام رب نو بڑے ہی چنگے لگ دے تے فرمایا نا اچھا رکھیا کرو اپنی اولاد دا۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ترمذی اندر 8832 نمبر حدیث ہے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے راوی نے، ان النبی صلی اللہ علیہ وسلم امر بتسمیۃ المولود یوم سادسہ، فرمایا 7ویں دن نا اپنے بیٹے دا، اپنی اولاد دا، اپنی بیٹی دا نام رکھو۔ نام رکھنا سنت ہے، پہلے دن بھی بندہ رکھ سکتا ہے، دوجے دن بھی رکھ سکتا ہے، تیجے چوتھے پنجویں چھویں 7ویں دن بھی رکھ سکتا ہے، تے پیدائش تو پہلوں بھی بندہ نام رکھ سکتا ہے۔ رب امید لا دے تے بندہ کبھی اللہ مینوں پتر دے تے میں فلاں نام رکھاں گا، اللہ بیٹی دے تے میں فلاں نام رکھاں گا۔ اور یہ طریقہ اللہ دے قرآن نے بیان فرمایا ہے، اللہ فرماندے نے فَنَادَتْهُ الْمَلَائِكَةُ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ۔ حضرت زکریا علیہ السلام محراب دی اندر نماز پہ پڑھ دینے تے فرشتے آگے تے آندے نے ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ فرمایا اے زکریا سانو رب نے بھیجیا ہے کہ تانوں پتر دی خوشخبری سنائیے، جس پتر دا نام ہی رب نے یحییٰ رکھ دیتا ہے اور نالے انہوں اپنا نبی بنا لیا ہے، نبی ہوئے گا، نیکاں وچوں ہوئے گا، سردار ہوئے گا، فرمایا میرے نیک تے برگزیدہ بندیاں دے وچوں ہوئے گا۔ یہ دعا دے اے نتیجہ جے نیک اولاد اللہ کو لو منگن دا، نیک اولاد دی دعا کریا کرو۔ تے نمبر 6 نام بھی رکھیا گیا تے فرمایا پھر اے دی حجامت کروانی ہے۔ حضرت فاطمہ الزہرا سب کہہ دو رضی اللہ تعالی عنہا، آپ نے حکم دیتا نبی پاک علیہ السلام نے کہ حسن دی جدو حجامت کروائی جائے جننے سر دے وال ہون گے او دے برابر وزن چاندی صدقہ کیتا جائے۔ ایک حدیث بڑی سنی دی ہے، عقیقہ کرنا۔ ہن گالے تے ذرا سمجھا جی، اکثر جدو عقیقہ کرن دی واری ہوندی ہے نا تے لوگ بھول جاندے نے۔ نبی پاک نے فرمایا بچہ اپنے عقیقے دے عوض گروی ہے۔ حافظ ابن تیمیہ رحمت اللہ علیہ نے اے دی بڑی پیاری تفسیر کیتی ہے۔ گروی دا مطلب کی ہے؟ فرماندے نے او بچہ جیدہ عقیقہ ادا نہ کیتا جائے او بچہ قیامت والے دن اپنے والدین دی سفارش دا حق نہیں رکھتا۔ اے مطلب گروی ہے بچہ۔ نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہما
انہاں دونوں دا عقیقہ کیتا تے دو مینڈے میرے پیغمبر نے ذبح کیتے یا 2 بکریاں ذبح کیتیا. ہن جدوں عقیقہ کرن دی واری آउंदी ہے نا وڈی عید آउंदी ہے نا اللہ ماشاءاللہ لوکی اندر بڑا جانور لے لو ایک حصہ قربانی ہو گیا تے جڑے 6 حصے بنتے ہیں نا فلانے بچے دا عقیقہ ہو جائے گا. یہ درست نہیں. حضرت عبد الرحمن بن ابی بکر صاحب کیا جو رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں بچہ پیدا ہویا تے انہاں نے ارادہ کیتا کہ میں نہ اونٹ ذبح کراں گا. میری اور تہاڈی اما جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نو پتہ لگا تے آپ نہ غصے ہوئے. آپ فرماندیاں نے ویر عبد الرحمن نبی پاک دی سنت تو اعراض کرنا چاہنا ہے. اونٹ مہنگا ہے ایدے وچ گوشت زیادہ ہے ایدی قیمت زیادہ ہے انہوں زیادہ لوگ کھا لیں گے لیکن یاد رکھ لے اس اونٹ نو ذبح کرن اندر نبی پاک علیہ السلام دی سنت نہیں. آقا دی سنت کی ہے کہ بیٹا پیدا ہوئے تے 2 جاناں قربان کیتیاں جان. اگر بیٹی پیدا ہوئے تے 1 جان قربان کیتی جائے وہ بھی بکرے چھترے دی قسم دے وچوں. چھوٹے جانور بکری چھتری بکرے چھترے مینڈے ایدی قسم جو کیتے جان گے. بڑے جانوران دے نال عقیقہ کرنا نبی پاک علیہ السلام دی سنت نہیں آپ دا طریقہ نہیں. جڑے عقیقے دے جانور نے انہاں دا دوندا ہونا شرط نہیں انہاں دی عمر شرط نہیں. کوئی لنگڑا بھی ہوئے تے چل جاندہ ہے کوئی تھوڑا بہتا بیمار بھی ہوئے تے چل جاندہ ہے اکھوں انا بھی ہوئے تے چل جاندہ ہے عمر جیڑی بھی ہوئے چل جاندہ ہے. صرف شرط ہے کہ بچہ ہوئے تے 2 جانا بچی ہوئے تے 1 جان ذبح کرنی ہے. میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے اپنی اولاداں دی تربیت کر جاؤ. حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نو سامنے کھڑا کیتا ہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے آپ تربیت کر رہے نے اپنی بیٹی دی تربیت کر رہے. آپ فرماندے نے بیٹی فاطمہ اے نہ سمجھی تیرا باپ امام الانبیاء اے نہ سمجھی تیرا باپ خطیب الانبیاء اے نہ سمجھی کہ تیرا باپ جیڑے نبیاں دا سردار اے بیٹا گل سن لے تربیت بیٹا گل سن لے. اگر کامیابی چاہنی ہے اگر اللہ دے دربار دی اندر کامیاب ہونا چاہنی ہے اے دے واسطے تینوں میری گل مننی پائے گی محمد دی تابعداری کرنی پائے گی نمازاں پڑھنیاں پین گیاں نیک اعمال کرنے پین گے قرآن دیاں تلاوتاں کرنیاں پین گیاں. میرے پیغمبر نے اپنی اولاد دی تربیت فرمائی ہے اس انداز سے نال. ایک دن حضرت علی المرتضی حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا رات دا وقت دماد بھی سو رہا ہے تے بیٹی بھی سو رہی ہے. نبی پاک نے دونوں نو اٹھایا ہے. آقا علیہ السلام حدیث اندر میں پڑھے آئے ایک رات میرے پیغمبر اپنی بیویاں نو بھی اٹھایا ہے. اے تربیت اپنے آپ نو اپنے اہل و عیال نو اگ دے کولوں بچا لو. آقا علیہ السلام فرماندے نے اٹھ جا میری عائشہ اٹھ جاؤ امہات المومنین اللہ دیاں رحمتاں دے دریا جو شندر آئے نے. پچھلی رات دا وقت اٹھ کے رب دے سامنے 2 سجدے کر لو اٹھ کے رب دے سامنے نمازاں پڑھ لو رب دے سامنے اٹھ کے مانگ لو سوال کر لو. میرے نبی نے اپنے دماد نو اٹھایا ہے. آج دماد گھر آ جائے تے نا جی نا کتے بے رام نہ ہو جائے کتے انہاں دے آرام اندر خلل نہ پیدا ہو جائے. جتے آرام دا خیال کرنا ہے اپنے دماد نو نماز دی تلقین کریا کر اپنے بچیاں نو نماز دی تلقین کریا کر. میرے نبی علیہ السلام فرماندے نے اٹھ جا میری بیٹی فاطمہ اٹھ جا میرے دماد
داماد علی رضی اللہ تعالی عنہما اٹھ جاؤ اٹھ کے اللہ نو منا لو اٹھ کے رب سامنے سجدے کر لو حضرات او لوگ نے جنہاں نو سید آکھیا گیا او لوگ نے جڑے سید نے تے جنتی لوکاں دے سردار نے جنتی شہزادیاں دے سردار جناب فاطمہ جنتی عورتاں دی سردار لیکن میرے نبی فرما رہے نے فاطمہ میرے نبی دی بیٹی ہے فاطمہ میرے علی دی بیوی ہے فاطمہ میرے حسنین دی امی جان ہے فاطمہ میرے پیغمبر علیہ السلام دے جگر دا ٹکرا ہے فاطمہ دے بارے میرے نبی نے فرمایا انہوں وینا ماتے میں نو چین آ جاندہ ہے قرار آ جاندہ ہے لیکن فرمایا پتر نمازاں پڑھنیاں پہن گیاں پتر نے کمال کرنے پہن گے تربیت میرے نبی نے فرمائی ہے ایک دن میرے حسنین میرے نبی نال جا رہے رات اندر کھجور پئی ہے حسنین نے پکڑ کے منہ اندر پالے میرے نبی نے فوراً انگلی مار کے باہر کٹ دیتی ہے فرمایا حسنین ہو سکتے ایک کھجور صدقے دی ہوئے اللہ نے آل محمد تے صدقہ حرام کر دیتا ہے اپنی اولاد نو نہ کرے اگر صرف اپنے ایک پتر دینا زمینہ نہ لوایا کر صرف اپنے ایک پتر دینا جائیداد نہ لوایا کر ایدہ مطلب ہے اسی اپنی اولاد دی تربیت کرنے ہیں پتر ویران دا حق کھانا جائز ہے پہنان دا حق کھانا جائز ہے نہ تربیت کر اپنی اولاد دی اینی فکر پیدا کر اینو آکھیا کر پتر پہنان دا حق ادا کرنا ہے ایک صحابی میرے نبی دے گول آگے اپنے ایک بیٹے نو لے کے آئے ایک اونٹ لے کے آئے سونے گواہ بن جاؤ اپنے پتر نو میں اونٹ دیتا ہے نبی پاک فرمان دینے اے تے دس تیری اور بھی اولاد ہے وے جی اللہ دے نبی ہے فرمایا سارے انو اونٹ دیتا ہی نہیں سونے میں سارے انو اونٹ نہیں دیتا آقا فرمان دینے محمد ظلم تے گواہ نہیں بندا دروازہ کھڑک پہ پتر جا باہر جا کے گئی ابو گھر کوئی نہیں او جا کے آندہ ابو آندے نے میں گھر کوئی نہیں اللہ اللہ جے باپ سگریٹ پیوے گا پتر بھی سگریٹ پیوے گا باپ سگریٹ پکا نہیں کچا پیوے گا ہو سکتا ہے پتر پکا پینا شروع کر دے وے اے مسالہ ساڑھے سامنے نے جے باپ نے برے کام کرنے نے وے کہ پتر بھی برے کام کرن گے جے ماں نہیں چنگی تے تیاں بھی نہیں جی ہونیاں ایک گل بڑے پتے دیئے اللہ دی قسم ہے اولاد دی تربیت دے بارے دی اندر کل قیامت دے دن اللہ نے پوچھنا ہے رب نے سوال کرنا ہے کہ اپنے پتر نو اپنی اولاد دی کیڑی تربیت کر کے آیا ہے کدی وقت سی ساڑھے وڈے وڈیرے سانو نال لے کے مسجد جاندے سان اسی ہونے آج تے اسی اپنی اولاد نو لے ہونے اللہ ماشاءاللہ تے جے کوئی قسمتاں والا لے ہی آئے نا تے ساڑھے بابے نہیں کھلون دیں دے گسا نہ کریا دے تسی ساڑھے سردہ تاج ہو تسی ساڑھے بزرگ ہو متان اللہ بطول حیات ہی اللہ تو اڈا سایہ ساڑھے سرات سلامت رکھے جے پتر شور کر دے بچہ شور کر دے کرن دیو وہ کوئی گل نہیں سعودی عرب دی اندر ایک ویڈیو بڑی مشہور ہوئی ہے ایک بچہ مسجد دی اندر اپنے باپ دی کدی کمر تے سوار ہوندہ ہے کدی ہو دے موڈیاں نوتے بے جاندہ ہے باپ نے اف تک نہیں کی تھی لوگاں نے اف تک نہیں کی تھی رب کعبہ دی قسم ہے بلکہ لوگاں نے انہاں بچیاں نو حوصلہ افزائی کی تھی ہے کوئی ٹافیہ دے رہا کوئی کھان نو دے رہا وہ کدی کو 20-50 دے ٹافیہ جیب وچ رکھیا کرو انہاں بچیاں نو دیا کرو پتر تو نماز پڑھی ہے اب پھڑ تیرا انعام ہی کسی آنے ہیں ایڈا کور کے وینے ہیں وہ بھی آندہ لے بابا جی میں بھی مسیتی آ گیا تے گل کری نکی ہوندے نے اسی نہیں ہوندے تے وڈیاں ہو کے ہوندے کوئی نہیں یہ میرے نبی دی سنت ہے تو انہوں پتہ ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ آپ دی بیٹی سیدہ امامہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر اپنی نواسی نو اپنے سینے نہ لگا کے اللہ دی قسم فرض نماز پڑھایا کر دے سا وہی آپ دے حسنین دا دے بڑا تذکر ہے
آپ دے نواسیاں دا بڑا تذکرہ سنیا. آپ اپنی نواسی چک کے اللہ دی قسمیں فرض نماز پڑھاندے نے میرے نبی. اج کوئی کرے ہاں مولوی انج انہیں کہنا چل بھائی گھر جو نماز پڑھا ہونا کہ بچے کھڑا ہونا ہے. اللہ اللہ اے میرے نبی دا طریقہ ہے. حضور دا جواب نہیں جواب رہن دے. ٹائم اب ہی ہو گیا تھی تھکے تھکے بیٹھے ہو میں تھوڑا منہ تھوڑا میٹھا ہوتے ہیں. یہ طریقہ بولو کی دا ہے. حسنین میرے نبی دے کنیاں تے سوار ہو جاندے. یہ فرض نماز دی گل ہے مسجد نبوی دی. حضور دا جواب نہیں جواب رہن دے. لائٹ بندے تسی بولو حضور دا جواب نہیں جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. جیڑ دن دا میں پھڑیا رب دے قرآن نو سینے لایا سونے نبی جی دے فرمان نو. چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے. اس لا جواب نو تو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. حسن و حسین میری اکھیاں دے تارے نے. حیدر کرار مینو جان تو پیارے نے. حسن و حسین مینو حسن و حسین میری اکھیاں دے تارے نے. حیدر کرار مینو جان تو پیارے نے. یہ جنتی نواب نے نواب رہن دے. یہ جنتی نواب نے نواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. حضور دا جواب نے جواب رہن دے. اور گل بڑی پیاری ہے. خزینیاں دی گل نا خزینیاں دی گل نا نگینے دی بات کر. کملیا حضور دے پسینے دی بات کر. چھوڑ پراں ذکر غلاب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. اور آخری جملہ بڑا پیارا ہے. بڑی پیار نال محبت دے نال اللہ کو اللہ محشر والے دن جدوں توپنے ستانا ہے میرے پیار آقا سنو سینے نال لانا ہے. جو 7 سال دے ہو جانا تے نماز پڑھان دی کوشش کرو. 10 سال دے ہو جانا تے تونی بھی لانی پے چھتر پھیرنے پہن تے پھیرو پر نماز پڑھاؤ انہاں دے بستر علیحدہ کر دیو. ہن اسی کی کرنے آ. ساڈا طریقہ کار کی ہے. موبائل اپنے پتر دے کول ہے. نماز پڑھے نہ پڑھے سکولے جاندا ہے نہیں جاندا کوئی کام کردا ہے نہیں کردا موبائل کول ہے. ایک چار پئی تے باپ پہ ہے ایک پاسے ماں پئی ہے ایک پاسے بیٹی پئی ہے ایک پاسے پتر پہ ہے. تے انہاں ساریاں نو پتہ نہیں کہ ایک دوجے دے موبائل دے اندر وہ کردے کی نے پئے. حضرت انس بن مالک صاحب کہہ دو رضی اللہ تعالی فرماندے نبی پاک علیہ السلام نے منو کسی کام بھیجیا. ایک بندے نو ویکھیا بازار جنا اپنے پتر نو کٹی جائے ڈنڈا انہیں پھڑیا تے ماری جائے بازار لوکی تماشا لگا ہے ویکھ رہے ہیں. یہ طریقہ درست نہیں. تھوڑی بادی سزا دینی ہے چلکنا ہے تو انہوں گھر دے اندر چڑکو تاکہ انہوں اثر بھی ہوئے.
اولاد پھر باغی ہو جاندی ہے۔ حضرت انس فرماندے نے اللہ میرے پیارے نبی تے کروڑاں رحمتاں دی برکاں نازل فرمائے، فرماندے مینوں کسے کام پہ جب میں نا دھیانے لگ گیا تو کافی دیر انتظار کر کے نبی پاک آئے کہ آپ نے پیچھے ہاتھ رکھیا، فرماندے میں دیکھا نا تو میرے پیرا تلو زمین نکل گئی کہ اللہ دے پیارے نبی ہون مینوں جھڑکن گے مارن گے، پر فرماندے نے کمال محبت ہے۔ آقا نے فرمایا انس پتر جڑے کام کلیے نا پہلو او کام کریدا ہے تے پھر کو بندہ کھیڑ کھوڑ لیندا، پہلو کام تے کر سونیا میں بس ہوں نہیں آیا۔ فرماندے 10 سال میں نبی پاک دی خدمت کیتی ہے، 10 سالاں وچ نبی پاک نے کدی مینوں اوئے انس بھی نہیں آکھیا۔ نبی مکرم امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر ایک دن اونٹ ذبح کر کے نہ ساریاں دی دعوت کیتی، ایک آندا عمر خیر ہے، فرماندے نے اج میرے پتر عبداللہ نے سورت بقرہ ترجمے نال مکمل کر لئیے۔ نبی پاک فرماندے نے او بھائی قرآن ہی سنا، اے عبداللہ قرآن سنا۔ کدی اسا اپنے پتر نو آکھیا جڑے حافظ نے نا انہاں دے والدین اپنے پتر نو کہیں پتر سورہ یوسف سنا حاضر اج سورت رحمان سنا، اج سورہ واقعہ سنا۔ جدو انج دا کام کری چاکا لیندا ہے، میرا چاکا انجی لتھا ہے، میں مدرسے داخل ہو گیا 2 سال لنگ گئے اور مینوں کہن تقریر کر، میں میرے کو نہیں ہوندی تقریر، جاؤ کام کرو جا کے۔ ایک دن میں ستا تے میرے چاچو محمد صدیق عابد اللہ انہاں دی حفاظت فرمائے، میں انہاں دی نیکی نہیں بھولدا، ستے پہ انہوں نے اٹھایا، انہوں نے چل جمعہ پڑھا، آج خطیب صاحب پیپر دینا انہوں کو نہیں جمعہ پڑھا۔ اور میں کہا چاچو جی میں نہیں جمعہ پڑھانا، مینوں نہیں پڑھانا ہوتا۔ انہوں نے کہا جمعہ تیرے ذمے میں، پاویں پڑھا تے پاویں کسے کو پڑھوا، ساڈی فکر کو نہیں ہوا ہے، اب تیری فکر ہی۔ 2 سال مدرسے جاندیا ہوئے سن الحمدللہ۔ وہ میرا ایک یار سی حافظ محمد زبیر رحمت اللہ علیہ، اللہ دی قبر تے کروڑا رحمتاں دی برکاں نازل فرمائے۔ میں وہ دے کول توڑ کے میں جمعہ پڑھا رہے، انہیں پتہ نہیں پڑھانا سی کہ نہیں، بہرحال وہ دی گل میرے کام آ گئی۔ وہ آندا بھائی میں تے کدھر جانا ہے بھائی، میں ٹائم دیتا ہے، مینوں غصہ چڑھیا تے غصے چ میں جمعہ پڑھا دیتا۔ او دن تے آ دن اج 20-22 سال ہو گئے نے الحمدللہ جمعہ پڑھا رہے۔ اے تربیت دا اثر ہے، جے تربیت نہ ہوئے رب کعبہ دی قسم اولاداں اپنے ماں باپ نو گلیاں دے ککھاں نال ہولیاں کر چھڑ دیاں۔ وہ دی وجہ ہے پھر اسی انہاں دی دینی تربیت نہیں، انہاں ایمان نال جواب دیا جی۔ اے انہیں لوگ بیٹھے نے، او لوکی ہتھ کھڑا کرو جنہاں دے پتر قرآن دے حافظ نے، ماسٹر صاحب نے، اے نے ماشاءاللہ طیب صاحب نے، ماشاءاللہ ماشاءاللہ، اللہ کمال ہو گئی، اللہ برکت دے، اللہ برکت عطا فرمائے۔ لیکن پھر بھی ویکھو ایڈے مجمع اندر صرف چند لوگ نے جنہ دے پتر قرآن دے حافظ نے، تے اللہ تعالیٰ جنہ دے بیٹے ہیں نے انہاں نو قرآن ازبر انہوں یاد رکھن دی اللہ توفیق عطا فرما دے۔ تے دوجے جیڑے نے سارے یار منو اے دسو سی اپنی اولاد دی انی فکر کرنا، دینی تربیت دی فکر کیوں نہیں کر دے؟ کیوں نہیں کر دے؟ اسی ترجمہ کیوں نہیں پڑھان دے؟ انہاں دی فکر کرو، اے تہاڈی سب تو قیمتی دولت ہے، رب کعبہ دی قسم ہے۔ اگر اولاد ضائع ہو جائے رب کعبہ دی قسم ہے، منو یہ دسو کوئی باپ پسند کردا تے پتر دے پیر تے کنڈا بھی چب جائے؟ اکاڑے دا واقعہ، اکاڑے دا ایک بچہ بڑی تعلیم انہیں حاصل کیتی، آخر اکلوتا سی، باپ دی زندگی دے وچ ہی بیمار ہو گیا، چار پائی تے پی گیا، ہو جاندا ہے نا بڈھیاں نو اپنے جوان پتران دے جنازے چکنے پی ہی جاندے نے۔ تے پتر آندا ابا جی، اے جی پتر کی گل ہے، ذرا میریاں سنداں تے لے کے آؤ۔ باپ نے کہا پتہ نہیں کی گل لیا ساریاں، ابا جی کی ہے دے وچ؟ پتر میٹرک دی سند ہے، ایف اے دی سند ہے، بی اے دی سند ہے، تیرے فلاں کورس دی سند ہے، فلاں کورس دی سند ہے۔ ابا جی اے دے وچ قرآن دی سند ہے؟ انہاں نہیں پتر وہ کوئی نہیں۔ کہندا ابا جی تساں میرے نال کی ظلم کیتا ہے؟ جدوں رب مینوں پوچھے گا تے قرآن دی سند وا، انہاں سنداں دا فائدہ کی تے میں رب نوں کی جواب دیاں؟ پتر نوں پڑھان واسطے دیارے غیر بھیجیا، پچھوں باپ فوت ہو گیا، کافی دیر سی پتر باہر آیا، پینٹ شرٹ انہیں پائی ہے تے جنازہ لوگ پہ پڑھ دینے، جنازہ پڑھن آیا بد نصیب تے پیچھے لگ کے کھلو رہے ہیں ایک جگہ تے، اور کسی نے آکھیا ظالمہ پیو دا جنازہ پڑھنا ہے تے پڑھیا انہوں پیچھے کھلوتا رہے،
مجھے تو پتہ ہی نہیں جنازہ کیسے پڑھتے ہیں. ساڈے ایک استاد نے مولانا احسان الشباز صاحب حافظہ اللہ علیہ صحت والی زندگی دے, وہ کہنے لگے گجرانوالے دا واقعہ دے. گجرانوالے وچ ایک وکیل دے گھر جانا پی گیا دوستاں نوں, اتنے نماز دا ٹائم ہو گیا. انہوں نے کہا یار اتھی مسلح دیو تو ہی نماز پڑھ لئیے. انہوں نے نماز پڑھنی شروع کر دی تھی, تے بچے جا کے اپنی ماں نوں آندے نے یہ جو مہمان ہمارے گھر میں آئے ہیں یہ پاگل ہیں, ان کا دماغی توازن درست نہیں ہے. ماں کہنے لگی بیٹا کیا ہوا؟ وہ کہنے لگے ماما یہ تو بڑی عجیب حرکتیں کر رہے ہیں, کبھی کھڑے ہو جاتے ہیں, کبھی وہ نیچے جاتے ہیں, کبھی زمین پر گر جاتے ہیں. انہوں نے پتہ ہی کوئی نہیں کہ یہ نماز پہ پڑھ دینے گجرانوالے دا واقعہ جے, اور دباؤ دینی تعلیم تو پڑھے کر کے دنیاوی تعلیم. اور یہی تے وجہ ہے وکیل تے بن جاندے نے, وڈے وڈے جج سیاستدان بن جاندے نے, آوندی کل واللہ بھی نہیں. ملک دا بیڑا گرک کر کے رکھ دیتا ہے انہاں لوگاں نے. چور تے لٹیرے کٹھے ہوئے نے, لوکاں دی اونی آمدن نہیں جنہیں بل آ جاندے نے. کوئی خودکشی پیا کردا ہے, اور رب دا واسطہ دے نہ خودکشی کرے آدھے. اے دنیا دیا مصیبتاں آوندیاں رہندیاں نے, جاندیاں رہن گیاں. اپنے بچیاں نوں کوئی لے کے نہرے پیا چھال ماردا ہے, کوئی زہر پیا دیندا ہے بے ایمان, کوئی گولیاں دے نال بچے نوں اڑا رہا ہے. اوے انہاں نوں مارن دے کسے مدرسے ہی دال کرا چھڈو. عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ نبی نے سن رکھو تے باپ نے کہا چلو مدرسے داخل کرا دینا, اور مدرسے داخل کرا دیتا. انہاں دا باپ فوت ہو گیا. کوئی جج وے, ٹائم ذرا تھوڑا زیادہ ہے, کوئی گل نہیں, میں بھی گرمی چ کوئی نہیں گل, اے آخری گل. کوئی جج لگا ہے, کوئی وکیل لگا ہے, باپ فوت ہو گیا. تے اب حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ انہاں دا والد اپنے کسے یار نوں خواب وچ ملیا. انہاں کہا سنا کی حال ہی؟ انہاں کہا حال بڑا چنگا ہے, جیڑا پتر میں مدرسے پایا سی نا نبینا سمجھ کے, رب نے دی وجہ تو مینوں جنت دے چھڑی. تے پتہ کی آندے نے ہے خواب ہے, آندے نے میں خواج کیتی ربا کاش میرے سارے پتر نبی نہیں ہوندے تے قرآن دے حافظ بن جاندے. اسی بھی ہے نا جیڑا سب تو نکما ہے مدرسے دار کرا چھڑو, اور چلو وہی گھر چھڑو پر کلو تے صحیح نا. مدارس بے آباد نے, مساجد بے آباد نے, اور فکر کرو اپنی اولاد دی, انہوں نے نمازی بناؤ, آپ آؤ نال لے کے آؤ. تے جے آ جان بچے شور ہی کر دینا کوئی گل نہیں, کرن دیو انہوں شور, ٹافیاں رکھو, دیو انہوں تربیت کرو انہوں دی. یہ کل دی تواڈی جماعت ہے, اگر بچیاں دا شور نہیں ہوندا تواڈے نمازاں دی اندر, کل دی فکر کرو. کل اج دے بچے کل دے جوان نے, وہ کدوں مسجد دے اندر آؤن گے, آؤن دیو انہوں لے کے آیا کرو, محبت رکھو انہاں دے نال, نرمی دے نال, پیار دے نال, قرآن پڑھاؤ, ترجمہ پڑھاؤ, دنیاوی تعلیم بھی دیو, دنیا دی فکر بھی کرو, آخرت دی فکر بھی کرو. اللہ دی قسم دے یہ ساڑی عظیم دولت ہے, اللہ سانو اس دولت نو سنبھالن دی توفیق عطا فرمائے. اور سب تو بڑا ظلم ہے, سب تو بڑا ظلم ہے, اس گل دا آج بھی مینوں احساس ہویا ہے کہ سکولاں والے ظلم کیتا ہے. مساجد بے آباد ہو گئی نے, بچے جمعہ پڑھنے نہیں ہوندے, اور سکولوں آؤن گے تو جمعہ پڑھن آؤن گے نا. میں آج ارادہ کیتے انشاءاللہ اپنے بچوں نوں میں جمعہ دن سکولے نہیں بھیجنا, جو مرضی ہو جائے جمعہ پڑھن گے انشاءاللہ. ایک کم اہم ہے, دینی تربیت انہاں دی اہم ہے, اور جمعے والے دن صرف جمعے دی تیاری ہوئے گی. ایک قانون بناؤ اپنے گھر دی اندر, جمعہ پڑھیا جائے گا, نمازاں پڑھیا جان گیا, سورہ کہف پڑھی جائے گی گھر دی اندر. کدی وقت سی گھراں دے وچوں قرآن پڑھن دی آواز ہوندی سی, او بھاویں مجہول ہی پڑھ دیا سن بیبیاں, پر گھراں چوں قرآن پڑھن دی آواز ہوندی سی. آٹا گوندے قرآن پڑھدے سن, چلدے پھردے قرآن پڑھدے سن. اب پتر کتے امام میں بخاری پیدا ہوئے, کتے امام مسلم پیدا ہوئے, کتے امام ترمذی پیدا ہوئے, اب پتر رب دے ولی پیدا ہوئے. اج گھراں دے وچوں گانیاں ٹپیاں تے قوالیاں دی آوازاں ہوندیاں نے, تے پتر بھی پھر اداکار پیدا ہوندے نے. اور کچھ نہیں تے ٹک ٹاک تے اپنی عزتاں رولن تے لوگ تلے ہوئے نے. بیٹیاں جیڑیاں نے اپنا منہ ننگا کر کے ٹک ٹاک بنان تے فخر محسوس کر دے. اور تربیت کرو انہاں دی, ٹک ٹاک نے تباہ کر چھڑیا ہے, سنیک ویڈیو تباہ کر چھڑیا ہے. اور توجہ کرو, ٹک ٹاک انہوں بنانا عزیز ہے, وہ دے واسطے ہر جگہ دے جا رہے ہیں. بیٹیاں بیٹے اللہ دی قسم دے تباہ کر دیتا ہے میرے معاشرے نو انہاں چیزاں نے. خبردار اپنے بچیاں دے موبائلاں دے وچ انہاں چیزاں نو ڈیلیٹ کرو, وہ دے وچ قرآن کرو. ہاں تے قرآن دی ایپ آ گئی نے, ہر طرح دے اندر قرآن.
قرآن سنن کرن قرآن پڑھن کرن اللہ منو تے توانو اپنے بچیاں دی صحیح معنی دی اندر تربیت کرن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین